جی، السلام علیکم ناظرین، میں تہاڈا اپنا یوٹیوب سٹار، پنجابی کنگ، کامیڈین سپر سٹار۔ تساں ویکھ رہے ہو، سانوں لائک کر رہے ہو، تہاڈیاں محبتاں، میں تہاڈا بے حد مشکور ہاں۔ اج میرے نال پاکستان دی بہت بڑی وڈی ہستی موجود ہے میرے نال، محمد یونس ٹیڈی صاحب۔ تے انہاں نے اپنا چینل بنایا ہے ذاتی۔ تہانوں پتہ ہے بھئی اس دور دے وچ ہر بندے دے اپنے ذاتی چینل چلدے پئے ہن، ہر سنگر نے اپنا ذاتی چینل بنایا ہے۔ اپنا ذاتی چینل بنا کے جناب تسی ایہدی مدد کرنی ہے۔ ایہدا چینل جی یونس ٹیڈی آفیشل۔ ایہہ جناب فوک سنگر ہن جناب، جگنی، میں نا بڑے بڑے گیت اس چینل دے اُتے پئے ہن، تہاڈی خدمت کرسن۔ یونس بھائی، تسی کچھ عوام نوں دسو جی۔ السلام علیکم ناظرین، میں تہاڈا اپنا فوک سنگر یونس ٹیڈی۔ تہاڈیاں محبتاں، تہاڈا پیار، ساڈے بڑے اچھے بھائی پنجابی کنگ، جنہاں نوں تسی یوٹیوب تے ویکھدے ہو، جنہاں سانوں موقع دتا ہے، ساڈے نال 2 منٹ واسطے بیٹھے نیں، انہاں دیاں محبتاں اور تہاڈیاں محبتاں ساڈے نال نیں جناب۔ تسی ساڈے پروگرام پنجابی ویکھدے ہو، جیہدے وچ اسی لوک داستاناں وی سنانے آں، مرزا صاحباں وی سنانے آں، فنکشناں دے چیزاں جیہڑیاں اوہ وی تہانوں۔ جی، تھیٹر دنیا دے جناب، ہاں جی۔ تھیٹریکل دنیا دے بہت بڑے اعلیٰ آرٹسٹ سنگر ہن جی۔ ہاں جی۔ ٹی وی تے گیت انہاں دے ہن جناب، ٹی وی تے ویکھ سکدے ہو۔ ہاں۔ لوکل آڈیو کیسٹ توں لے کے ویڈیو تک تسی ویکھ سکدے ہو۔ شاہین تے گیت انہاں دے ہن کہ مقصد اے گیتاں دے بے تاج بادشاہ ہن۔ تے تسی انہاں دے چینل نوں ضرور لائک کرنا ہے، اچھے اچھے کمنٹ کرنا ہے، شیئر وی ضرور کرنا ہے۔ تے تساں بھراواں دے حق دے وچ دعا وی کرنی ہے۔ اور ایہہ تسی چینل بھلنا نہیں، کیہڑا چینل؟ یونس ٹیڈی آفیشل۔ اینوں سبسکرائب تسی لازماً کرنا ہے، تہاڈا سبسکرائب کرن وچ کچھ نہیں جاندا۔ ہن اسی نعرہ مرینے آں، پاکستان زندہ باد۔